تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ خصوصا على سيدنا ومولانا هادينا مرشدنا محمد المصطفى صلى الله عليه وسلم الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ورضوان الله على أصحابه الأتقياء الذين هم مصابيح الدجى وعلى آله المجتبى هم الذين فازوا منهم بحوة الواسعة والدرجات العلى ولعنة الله على من كذب وتولى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تو غنی از ہر دو عالم منتقی تو غنی از ہر دو عالم منتقی روز محشر عذر ہے من پذیر گر حسابم رات بینی ناگزیر از نگاہ مصطفیٰ
پنہا بغیر از نگاہ مصطفیٰ پنہا بغیر علیہ وسلم ہری ہے شاخ تمنا ابھی کٹی تو نہیں ہری ہے شاخ تمنا ابھی کٹی تو نہیں دبی ہے آگ عشق ابھی بجھی تو نہیں دبی ہے آگ عشق ابھی بجھی تو نہیں راہ حق میں گردن وفا شعاروں کی کٹی تو ہے مگر جھکی تو نہیں راہ حق میں گردن وفا شعاروں کی کٹی تو ہے مگر جھکی تو نہیں جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ حمدہ سناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کائنات فخر موجودات خاتم المرسلین سید الاولین بالآخرین رحمت کل ہادی سبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے جناب صادر گرامی قادر ذی وقار علماء کرام بزرگوں دوستوں عزیزوں انتہائی احترامہ دے لائق ماؤ بہنوں معززات بیٹیوں دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اس پرشکو کانفرنس نو حاضرینو اللہ اپنی رضا واسطے منظور و مقبول فرمان آمین۔ جس چیز اتے کسی بندے دا کچھ لگیا ہوئے او دے نال پیار محبت ایک فطری تقاضے ہیں۔ دکان اتے کچھ خرچ ہوندا ہے او دی این چینچ نال پیار، او دی پھٹی پھٹی نال پیار، ایک ٹٹ نال پیار۔ مکان اتے کچھ خرچ ہویا ہے، کچھ پیسے لگے ہیں، او دی ہر چیز نال پیار ہے، جھاڑ پوچھ کردا ہے، صفائی کردا ہے، چھندا ہے، او دی اٹ اٹ نال پیار کردا ہے۔ زمین تے کچھ خرچ ہویا ہے، اے دی پانی دے بارے بندیاں پیچھے مر جاندا ہے، مار دیندا ہے، کیوں اے دے اتے کچھ خرچ ہویا ہے۔ بڑی بات اے ہے کہ میرا تہاڈا دین تے کچھ خرچ نہیں ہویا۔ دعا کرو اللہ دین نال محبت تے پیار نصیب فرما۔ آمین۔ غور نہیں کیتا ہی ایک کوفے دا قید خانہ جناب زین العابدین رضی اللہ تعالی اللہ
حضرت امام زین العابدین کوفے دے قید خانے دے اندر ساتھ دے ساتھی سارے شہید ہو گئے نے، سجن شہید ہو گئے نے، بزرگ شہید ہو گئے نے، ویر شہید ہو گئے نے کربلا دے میدان اندر، اور امام زین العابدین کوفے دے قید خانے دے اندر ایک تنہائی، پوچھن والا کوئی نہیں، اللہ اکبر، گلاں کرن والا کوئی نہیں، دوجا تازہ تازہ صدمہ خاندان دے شہید ہونے دا گزریا ہویا ہے۔ بندہ جدو کلا پریشان تے اداس ہوئے، اللہ اداسیاں تے پریشانیاں کو ہر بندے نو محفوظ فرما۔ اللہ حضرت امام زین العابدین کوفے دے قید خانے دے اندر کدے ہوا نال گلاں کردے نے، کدے دیواراں نال گلاں کردے نے، کوئی تنہائی دی قید اندر دکھ ونڈان والا نہیں، دکھ پھولن تے جناب کی دے اگے پھولن۔ اللہ اللہ مدینہ طیبہ بننے منہ کر لیندے نے، مدینہ تو رسول بننے منہ کر لیندے نے۔ اللہ اکبر، ہوا نو ایک سنیہا اپنے دکھ دا دیندے نے، آدھے نے ان التیا ریح الصبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم۔ اللہ ان الطیاری خصبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم۔ اے ہوا اگر تیرا گزر میرے نانے دے روزے بنے ہوئے، میرے نانے دے روزے تے میرا سلام کہہ دیوی، بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم اکبادنا مجروحات من سیف ہجر المرتضی طوبی لآل البلدۃ فیہا النبی المحتشم۔ میرا سینہ میرے نانے دے روزے دی جدائی نال چھلنی ہو چکیا ہے، مبارک باد دے مستحق کو بندے جڑے میرے نانے دے شہر اندر وستے نے۔ میاں انہاں دا کچھ لگیا دعا کیتا کر، اللہ مینو تینو بھی دین دی محبت تے پیار نصیب فرمان۔ آمین۔ سنن واسطے جناب تشریف لے آئے نے کہ اج دے اس جلسے دے اندر، اس مجلس دے اندر، خصوصی پروگرام جلسے دے اندر شہادت حسین رضی اللہ تعالی عنہ دا ذکر کیتا جائے گا۔ اللہ کولو دعا کر اللہ منن دی توفیق عطا فرمان۔ غلط آکھدے نے او بندے، جھوٹ آکھدے نے جڑے بندے آدے نے جی اے اماماں نو نہیں مندے، اے بزرگاں نو نہیں مندے، اے ولیاں نو نہیں مندے، اے کرنیاں والیاں نو نہیں مندے، اے بھرنیاں والیاں نو نہیں مندے، اے تے ایویں دی جویں کوئی عیسائی آکھن لگ جاوے مسلمان حضرت عیسیٰ نو نہیں مندے۔ میاں اپنا اپنا منن دا معیار، اے دے منن دا معیار اور اے او دے منن دا معیار اور اے اہل حدیثاں دے منن دا معیار روز ازل تو روز ابد تک اکو ہی ہے۔ ہر او مندے نے جدے اتے مدینے والے سرکار دی مہر لگی ہوئی ہوئے۔ تکبیر اپنے پیارے حدیث ساری اپنا ویسا فیصلہ بادی نے جی شہادت حسین نو نہیں مندے رضی اللہ تعالی عنہ۔ شہید کہ ہو گیا پیارا لفظ ہے، یعنی گواہ، ایک بندہ جڑا اپنے حق تے کسے نو گواہ کردا ہے، اپنے مال تے کسے نو گواہ کردا ہے، اللہ اکبر، اپنی زمین تے کسے نو گواہ کردا ہے، اپنے مکان تے کسے نو گواہ کردا ہے، اپنی دکان تے کسے نو گواہ کردا ہے۔ شہید وہ ہے جڑا اپنا خون دے کر کے اپنے ایمان دی گواہی ثبت کرتا ہے۔ سبحان اللہ۔ خون پھر خون ہے، یہ بہتا ہے تو جم جاتا ہے، خون پھر خون ہے، یہ بہتا ہے تو جم جاتا ہے، ظلم پھر ظلم ہے، یہ بڑھتا ہے تو رک جاتا ہے، ظلم نو ایک دن رکنا ہی رکنا ہوتا ہے، اور شہید والا خون شہادت گاہ اندر جم کر کے ہمیشہ واسطے اپنے زندہ جاوید ہونے دا ثبوت مہیا کر جاندہ ہے۔ اللہ اکبر۔ شہید فرمایا پاک پیغمبر علیہ السلام نے ہر بندہ بہشت برین اندر پہنچ جائے گا،
حافظ قرآن پہنچن گے، عالم پہنچن گے، صدیق پہنچن گے، اللہ اکبر، ساری دنیا پہنچے گی، مگر وہ نعمتاں والی دنیا، بہشت برین والی دنیا، انج دی دنیا ہے کسے دا دل نہیں کرے گا دوبارہ دنیا تے آمن ہو، سوائے جہنمیاں دے کسے بہشت برین وچ جان والے دا دل نہیں کرے گا دنیا تے دوبارہ جانے نو، بہشت وچوں باہر جانے نو۔ اللہ ہر بندے نو پوچھن گے میاں راضی ہو گئے کہ نہیں، ہر ایک ہوئی آکھی جائے گا اللہ راضی راضی۔ اللہ فرمان گے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ۔ مگر جدو شہید دی باری آئے گی اللہ پوچھیں گے کیوں بھائی راضی ہے نا؟ یہ کہے گا یا اللہ اگر میری رضامندی چاہنا ہے تو میری ایک کو آرزو ہے، میری آرزو کیڑی رہ گئی ہے، یا اللہ دنیا تے بھیج تیرے رستے اندر شہید ہو جاواں، ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل، اللہ تیرے رستے دے اندر ذبح ہو جاواں، پھر زندہ کر دیتا جاواں، پھر قتل کر دیتا جاواں، پھر زندہ کر دیتا جاواں، پھر شہید کر دیتا جاواں۔ اے ہوئی چاہیدا ہے بہشت برین دیاں نعمتاں بھی اس گردن تے چھری پھرنے دا مقابلہ نہیں کر دیاں جو اللہ دے رستے دے اندر شہید نو کٹ دیا ہویا، شہید نو ذبح ہوندیا ہویا، شہید نو دشمن دیوار دے نال شہادت دے مرتبے نو پہنچ دیا ہویا، جو مزہ آندا ہے وہ اللہ دی بہشت اندر نہیں آندا۔ ثم احیا ثم قتل ثم احیا ثم قتل، اللہ پھر زندہ کر دیتا جاواں، پھر شہید کر دیتا جاواں۔ اے ہو کچھ عقیدہ ہے، نہ بہشت چاہیے، نہ نعمتاں چاہیے نے، نہ باغات چاہیے نے، نہ میوہ جات چاہیے نے، کوئی بات چاہیے تیرے دین دے واسطے لڑا، دشمن دے ہتھوں ذبح ہو جاواں، پھر زندہ ہو جاواں۔ اللہ یہو کو چاہیے، اے ہے شہید نو اللہ نے ان دا مرتبہ ان دا درجہ عطا فرمایا جس دا مرتبہ پوری دنیا تے کوئی نعمت مقابلہ نہیں کر سکتی۔ سبحان اللہ، اللہ اکبر۔ فرمایا پاک پیغمبر علیہ السلام نے دو قطرے اللہ نو بڑے ہی پیارے نے، ایک قطرہ جڑا گناہگار دی اکھ وچ ٹپک کر کے اجے چہرے تو نہیں گردا، اللہ فرماندے نے میرے بندے میری بارگاہ اندر میرے کو ڈر کر کے رون والے بندے میں تیرے گناہ معاف کر دیتے ہیں۔ اور دوسرا شہادت گاہ دے اندر شہید دی گردن دے خون دا قطرہ او بھی اجے زمین نو نہیں چھوندا، اللہ فرماندے نے او میری راہ وچ شہید ہو جانے والے بندے، میری راہ اندر ذبح ہو جانے لے بندے، میری راہ اندر اپنی جان دا نذرانہ دینے والے بندے، میں تینوں بہشت دا مالک قرار کر چھڈیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسئلہ صرف ایک ہے ویرو، ہر بندہ اپنی اپنی جگہ تے شہادت بیان کردا ہے، دوسریاں نو متون کردا ہے، بالخصوص ال حدیثاں نو آکھدے نے کہ جی اے تے او ہیں جڑے شہادت نو نہیں مندے، مولا حسین دی شہادت بیان نہیں کردے۔ میں درنا اوروں سے کہا تم نے، اوروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا۔ دو قسم دے گروہ، کچھ افراد دے قائل، کچھ تفریط دے قائل، کچھ شان نو گھٹان دے قائل، کچھ شان نو وٹھان دے قائل، انتہا درجے دے غلو دے قائل۔ انہاں وچوں درمیانہ حصہ فرمایا الامور خیر الامور اوسطها، فرمایا اللہ تبارک و تعالی نے میرا پاک پیغمبر اللہ نے تہانوں معتدل امت عطا فرمائیے، وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ، اللہ نے تہانوں معتدل امت بنائیے، نہ افراط والے، نہ تفریط والے، نہ غلو والے، نہ شان کھٹان والے۔ یاد رکھو اہل
حدیث دی سٹیج تو ذمہ دار فرد دی حیثیت نال بولنا اسی ان بندیاں نو غلط سمجھنے ہاں جڑے جناب حسین رضی اللہ تعالی عنہ حکومت دا لالچی کہندے نے، جڑے میرے مولا حسین نو باغی کہندے نے، جڑے میرے مولا حسین دی شان وچ گستاخیاں کردے نے، رب دی قسم اہل حدیثاں دا ان بے نصیباں نال بھی کوئی تعلق نہیں، کیونکہ میرا حسین رضی اللہ تعالی مولا حسین رضی اللہ تعالی او حسین ہے جنوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہما شبابان اہل الجنہ، اے میرے دوویں نواسے بہشت دے نوجواناں دے سردار نے۔ کیویں منا تیری بکواس بازی نو کہ میرے مولا حسین نو باغی کہن والے آ، تیری زبان سڑے یہو جے منہ کالے دی جڑا میرے مولا حسین نو لالچی حکومت دا تے انج دیاں باتاں آکھدا ہے۔ میرا ایمان میری جماعت دا عقیدہ یہ ہے حسین وہ ہے جنوں پاک پیغمبر علیہ السلام نے جنت دے جواناں دا حسن تے حسین نو سردار قرار دیتا ہے۔ میں کیوں نہ مننا میرے پاک محمد نے جو فرمایا ہے، گج کے کہے وسلم، میرے پاک نبی دا نام آوے تے گج کے کیا کر صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میرا بیٹا حسن رضی اللہ تعالی عنہ دو قوماں دے درمیان لڑیا ہویا، دو مسلماناں دے درمیان صلح دا علمبردار بنے گا، صلح کران والا بنے گا۔ میں کیویں مننا تیریاں غلط باتاں نو؟ نا میاں اسی تفریط دے قائل نہیں ہاں، کسی دی شان گھٹان دے قائل نہیں ہاں، او کوئی اور بندے ہون گے جنہاں کولوں تو غلط باتاں سنیاں ہون گیاں تے افراد دے بھی قائل نہیں، غلو دے بھی قائل نہیں ہاں، غلو دے بھی قائل نہیں ہاں۔ جڑے بندے این آکھدے نے کہ 10ویں نامی محرم الحرام دی شام یعنی 10ویں دی رات نو ایک بی بی اپنے بالا نال کربلا دی زمین تے بہاری دیندی پھردی ہے، بوکر دیندی پھردی ہے، روڑے تے کنڈے الگ کردی پھردی ہے۔ پوچھدے نے مولا حسین کولو ہے جی اے کون بی بی ہے جڑی بوکر دیندی پھردی ہے؟ آپ فرماندے نے میری اماں فاطمہ ہے، آدھی ہے جو کل میرے حسین نے ایتھے ڈگنا ہے لہذا بوکر دین واسطے آئی ہے۔ غلط ہو ویرا غلط ہو جائیاں باتاں جہالت تے مبنی ہیں، ان پڑھے بندیاں دی علم تے کم علمی تے مبنی ہیں، کم فہمی تے مبنی ہیں۔ انج دے بھی واقعات نہیں، کوئی مہندی چڑھاندے پھردے نے آدھے نے جی اے کی ہے اج رات قاسم شہزادے دی مہندی دی رات ہے، نالے آنے پانی بند ہو گیا، نالے آنے مہندی دی رات ہے۔ جنہاں نو اصغر واسطے پانی نہیں ملدا ایمان نال دس انہاں نو مہندی لاون واسطے پانی کیویں ملدا رہیا؟ یا اے غلط یا تو غلط، یا تیرا پانی بند کرانا غلط یا مہندی دا بنانا غلط معلوم ہویا۔ نہ تے اسی افراط دے قائل، نہ تفرید دے قائل، نہ غلط دے قائل، نہ گھٹان دے قائل، نہ خد کولو ودان دے قائل، نہ گھٹان دے قائل خیر الامور اوسطها، بہترین درجہ میانہ رویدہ اعتدال پسندیدہ امتم وسطا، اللہ نے سانو امت وسطا بنایا ہے۔ جناب عمر رضی اللہ تعالی گجیا نہیں ذرا گج کے کہہ رہے حضرت عمر رضی اللہ تعالی اپنے دور خلافت کے اندر امیر المومنین عمر رضی اللہ تعالی مال غنیمت دے پیسے تقسیم فرما رہے ہیں۔ حضرت عبداللہ ابن عمر اپنے لڑکے دیواری آئی، آپ نے کاتب لکھن والے نو کیا لکھ؟ عبداللہ ابن عمر نو 500 درہم۔ دوجے لڑکے دیواری آئی، فرمایا اینو بھی 500 درہم۔ تیسرے لڑکے دیواری آئی، فرمایا اے دے واسطے بھی 500 درہم۔ اپنی بیٹی دیواری آئی، فرمایا اے دے بھی 500 درہم۔ مگر اے دے بعد جناب حسن اگے بڑھے، جناب حسین اگے بڑھے، آپ فرماندے نے 5,000 درہم انہاں دے لکھو۔ اللہ کاتب نے 5,000 لکھے،
مگر نال عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں ابو جی اے کیا انصاف ہے کہ سانو 500 انہاں نو 5,000 درہم دیندے ہو، وجہ کیا ہے؟ حضرت فرمان لگے، حضرت عمر فرمان لگے رضی اللہ تعالی عنہ او کملے ہو اے او خیر جنہ دے لباں تے لب رکھ کر کے میرا محمد پیار دیندا رہا ہے صلی اللہ علیہ وسلم، انہاں لباں تے لب رکھ کر کے میرے محمد نے بوسے دیتے ہیں، جنوں میرا محمد پیار کرے انہوں میں پیار کیوں نہ کرا؟ تو بھی کہنا جنوں نبی پیار کرے، جنوں عمر پیار کرے، جنوں ابو بکر پیار کرے، جنوں عثمان پیار کرے، جنوں علی پیار کرے، جنوں فاطمہ پیار کرے، گج کے کہے میں او دے نال پیار کیوں نہ کرا؟ میرے تے انہاں دا پیار ایمان دا حصہ ہے، او بندہ ایمان کولو خالی ہے جنوں حسین نال پیار نہیں ہے رضی اللہ تعالی پر منن دا ہر ایک دا معیار الگ الگ ہے، اے مندا ہے اس طرح اے آدا ہے تفسیر منہج الصادقین دا 365 صفحہ 70 کی 11ویں پہلا سجے ہاتھ صفحہ 11ویں سطر تو لکھدا ہے اور من تمتع مرتن واحدہ درجتہ کا درجت الحسن، جن نے ایک دفعہ متا کیتا انہیں حسن دا مرتبہ پایا، من تمتع مرتين درجتہ کا درجت الحسین، جن نے 2 دفعہ متا کیتا انہیں حسین دا مرتبہ پایا، من تمتع 3 مرات، جن نے 3 دفعہ متا کیتا انہیں علی دا مرتبہ پایا، من تمتع 4 مرات درجتہ کا درجتی، یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان بول دیے معاذ اللہ، جن نے 4 دفعہ متا کیتا انہیں محمد رسول اللہ دا مرتبہ پایا۔ وہ معلوم ہویا ہر ایک دے منن دا معیار اور ساڈے منن دا معیار اور۔ پھر میرا ویر آکھدا ہے ویکھو جی بادشاہو اے کیویں مرثیے پڑھدے نے، اے کیویں روندے نے؟ اول تے جاہلیت دی انتہا ہے، جن مرثیاں دا نام شام بیان کرنا رکھیا ہویا ہے، ایڈے بے غیرتی دے الفاظ کہ کوئی غیرت والا بندہ زبان تے نہیں لیا سکدا۔ ریاض موچ والے مشہور ذاکر دا مرثیہ ہر بازار اندر لاؤڈ سپیکر تے گایا پڑیا جاندا ہے، مگر کدی انہاں الفاظاں تے بھی غور کیتا ہے؟ آکھدا ہے سغرا تیرے سجنا دی اج رات تیاری ہے، استغفر اللہ استغفر اللہ، اٹھو وگرنہ حشر نہ ہوگا، زمانہ قیامت کی چال چل رہا ہے۔ ادھروں اے بلاوا کہ اے لوگ اہل بیت نو نہیں مندے، مولا حسین نو نہیں مندے، ادھر منن والا ایڈا بد کردار تے بے حیا تے بے شرم کہ اپنے الفاظوں دے اندر یہو جے الفاظ آکھدا ہے کہ جڑا ایک غیرت والا ہوے کڈا بھی گیا گزرا کیوں نہ ہوے کسے دے متعلق انج تے کلمے آکھنے برداشت نہیں کردا۔ اینو بچیاں نو اینو کولے دے نال جڑا بیٹھا ہے اینو ایک تھپڑ ٹکا کر کے لگا بھائی۔ تو ہر ایک دے منن دا معیار اور ہے، ساڈے منن دا معیار اور ہے۔ اسی آنے اس طرح منو جس طرح اللہ رسول نے منن دا ارشاد فرمایا ہے۔ میرے مولا حسین مولا حسن رضی اللہ تعالیٰ عنہما مٹی دے اندر ہاتھ مار رہے ہیں، ایک بندہ کوڑوں گزرن والا گزریا اور مولا حسن مولا حسین تسی مٹی نال کھیڈنے واسطے تے نہیں آئے، تسی مٹی نال کھیڈ رہے ہو۔ حضرت حسین آکھدے نے نانا نہیں نہیں اسی مٹی نال نہیں کھیڈ رہے، اسی تے اپنا سبق یاد کر رہے ہیں، منہا خلقناکم وفیہا نعید ومنہا نخرجکم تارۃ اخری، اسے مٹی وچوں پیدا ہوئے اسے مٹی وچ لوٹائے جاواں گے، اسے مٹی وچوں قیامت والے دن اٹھائے جاواں گے۔ ساڈے منن دا معیار ایک ہے، ہر جو کام اچھا کر کر کے گئے، ہر جو نیک زندگی گزار کر کے گئے انہاں وانگو زندگی گزاریے، وہ زندگی باعث نجات بن جاندی ہے۔ اللہ اکبر۔ حضرت بلال رضی اللہ تعالی رضی اللہ تعالی رضی اللہ تعالی حضور علیہ السلام دی وفات دے بعد 2 سال گزرے، واپس نہیں سنائے۔ ایک دن مدینے دے نواح اندر حضرت بلال رضی اللہ تعالی
چلتے ہوئے نظر آئے، مگر انہاں دنوں تک حضرت حسن و حسین بھی جوان ہو گئے سن. سبحان اللہ. مسجد نبوی دے اندر دیکھ دینے کہ جتھے شہزادے حضرت حسن و حسین نبی علیہ السلام دے سامنے چھوٹے چھوٹے بچے ہو کر کے کھیلیا کرتے سن، آج جو جوان ہو گئے نے یاد آیا کہ میرے نبی جب سر سجدے وچ رکھے ہوندے سن، حضرت حسن و حسین میرے نبی دے کندیاں مبارک تے چڑھ جاندے سن. اللہ دے پاک پیغمبر ان بچیاں نو جلدی نال نہیں اتاریا کرتے سن، بلکہ آپ اپنے سجدے نو لمیا کر دیتا کرتے سن. اللہ اکبر. یاد آیا کہ میرے نبی منبر تے خطبہ گزار رہے ہوندے سن. حضرت حسن حضرت حسین عربی کرتیاں دے اندر ڈگدے ڈیندے نظر آندے سن. میرے نبی خطبہ گزاردا ہویا اتر کر کے ان بچیاں نو اٹھا کر کے اپنے منبر تے بٹھا لیتا کرتے سن. کدے میرے نبی عید جاندیا ہویا فاطمہ دے لاڈلیاں نو موڈیاں تے بٹھا کر کے جھوم جھوم کر کے جا رہے ہوندے سن. فرماندے سن حسین بیٹا حسن بیٹا ویکھو نا کسے کول اٹھ سواری کسے کول گھوڑا سواری تے تہاڈی محمد سواری ہے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. حسین بیٹا میریاں زلفاں نو ہاتھ پا لو، حسن بیٹا میریاں زلفاں نو ہاتھ پا لو، میں اوویں ٹرنا جویں لوکاں دے اٹھ ٹردے نے. اللہ اللہ اللہ. انتہا ہے میرے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم دے پیار دے. میاں انہاں نال پیار کرنا ایمان دی نشانی ہے. حضرت بلال نے ویکھیا رضی اللہ تعالی عنہ حضرت حسین نظر آئے، حضرت حسن نظر آئے، آ کر کے گلے میں چمڑ جاندے نے، آدھے نے نانا اج تے اذان ہی سناؤ گے. حضرت بلال نو سونا موسم یاد آیا، اٹھا کر کے دونوں نواسیاں نو اپنے موڈیاں تے بٹھا لیا. آدھے نے نانا بلال نانا ہن تے اسی وڈے وڈے ہو گئے ہاں. فرمایا ضرور تسی وڈے ہو گئے ہو، بلال ضرور کمزور ہو گیا ہے، پر میرے نبی دا او سونا موسم یاد آیا ہے جدو تسی میرے نبی دے موڈیاں تے چڑھ کر کے مدینے دیاں گلیاں وچ چلیا کردے سو. اج میں جدو تک او چل نہیں لواں گا تو خانوں اوویں طرح اٹھا کر کے ادو تک میرے دل نو آرام نہیں آندا. اللہ اکبر. اے ہے حسن و حسین دی محبت تے پیار جڑا حضرت بلال نے اظہار فرمایا، حضرت عمر نے اظہار فرمایا، دیگر صحابہ نے اظہار فرمایا. میرے نبی فرما رہے سن حسین میرا تے میں حسین دا. فرمایا میرے نبی نے حسین میرے جگر دا حصہ، حسین میرے خون دا حصہ، یعنی میری فاطمہ بزت منی، فاطمہ میرا خون، فاطمہ میرا حصہ، حسین میرا حصہ. اے ہے حضرت حسن و حسین دی محبت. دعا کر اللہ منن دی توفیق عطا فرمان. ایک بندہ وضو کر رہا ہے مگر وضو دے کولو صحیح نہیں بنایا گیا. حضرت حسین حضرت حسن آخدے نے ویر ڈٹھائی بھائی بابے کولو وضو صحیح نہیں کیتا گیا. جے اس نو اے جا کر کے آکھیا کہ تیرا وضو صحیح نہیں ہے، اے دے دل نو تکلیف ہوئے گی، اینو دکھ ہوئے گا، اینو پریشانی ہوئے گی. آ جا کر کے اینو کہیے ویکھ بابا. بابا ویکھن لگ گیا. آدھے نے میں آنا میرا وضو صحیح ہے، حسین آکھدا ہے میرا وضو صحیح ہے. ساڈے دوہاں وچوں ویکھ کر کے دس وضو صحیح کس دا ہے؟ پہلے حسین نے وضو بنایا، پھر حسن نے وضو بنایا، دوہاں ویراں نے وضو بنایا. ویکھنے والا ہس پہ آکھن لگا نواسیو تہاڈا وضو تے سونا ہی سونا ہے. اللہ اللہ. اے تے میرے واسطے تسی کیتا، اللہ نے تہانوں ویکھ کر کے مینوں ہدایت عطا فرما چھڈی. اے ہے منن دا معنی. دعا کر اللہ منن دی توفیق عطا فرمان. آمین. واقعہ کربلا جناب حسین رضی اللہ تعالی عنہ مظلومانہ شہادت تو انکار نہیں ہے، مگر شہادت نو منن دا معیار اور ہے، ساڈے منن دا معیار اور ہے. اے ملنگ گھوڑا کٹی پھردا ہے اور ملنگڑیاں گھوڑے دے قدماں تے ہاتھ رکھ کے حسین دیا گھوڑیا ساڈی تیرے اگے، تیری او دے اگے، ساڈی سندا نہیں، تیری موڑدا نہیں. رب دی قسم انج نہیں مانتے. کہو انج نہیں مانتے.
ਇਹੋ ਹੀ ਸਾਡਾ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਇਹੋ ਹੀ ਸਾਡਾ ਕਸੂਰ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਉਂਝ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਜਿਹੜਾ ਮੰਨਣਾ رب رسول دے طریقے دے خلاف ہوئے، صرف اونج ماننے جویں اللہ نے مننے دا حکم فرمایا ہے۔ اے بی بی 10ویں محرم والے دن اپنے بچے دے ہاتھ وچ زنجیر چاندی دی پہنا کر کے آدھی ہے کہ زین العابدین دا قیدی آ گیا ہے، اسی آنے اے منن دا معیار نہیں ہے، دعا کر اللہ منن دی توفیق عطا فرمان۔ میں عرض کراں اج 9ویں محرم الحرام ہے، مولا حسین رضی اللہ تعالی عنہ نے ساریاں باتاں پوریاں کر چھڑیاں، 3 باتاں سن، یا تے مینوں یزید کو لے جاؤ، یا مینوں مدینے دے سوا کسی اور طرف جانے دی اجازت دے دیو، تیسرا ہے کہ سانو واپس مدینے جان دیو۔ مگر ان ظالماں نے جناب حسین رضی اللہ تعالی عنہ ان 3 باتاں تو روک لیتا۔ آپ کربلا دی زمین اندر، کربلا دی زمین اندر مصیبتاں تے امتحاناں والی جگہ دے اندر، اللہ اکبر، میرے مولا حسین رضی اللہ تعالی 9ویں محرم الحرام نو صبح 9ویں محرم الحرام دی، اللہ اکبر، گھمسان دا رن ہے۔ ادھر میرے مولا حسین رضی اللہ تعالی عنہ دے ساتھی ایک ایک کر کے دادے شجاعت دے رہے ہیں، کتے میرے مولا حسین دے سامنے ویر ابو بکر شہید ہوئے، کتے عمر شہید ہوئے، کتے عثمان شہید ہوئے، کتے زبیر شہید ہوئے، جناب دے نامہ والے یعنی ویراں دے نامہ والے نا حضرت علی نے اپنے بچیاں دے نام، کسے دا نام ابو بکر رکھیا، کسے دا نام عمر رکھیا، کسے دا نام عثمان رکھیا۔ اللہ لوگوں نے پوچھا علی جی تسی اپنے بچیاں دے نام ابو بکر عمر عثمان کیوں رکھے خیر اور پھر ترتیب بار کیوں رکھے خیر؟ فرمایا جس ترتیب نو اللہ نے آسمانہ تے پسند کیتا ہوئے، نبی نے زمین تے پسند کیتا ہوئے، میں اس ترتیب نو کیوں نہ پسند کراں جس ترتیب نو محمد کریم نے پسند کیتا ہوئے صلی اللہ علیہ وسلم۔ میرے مولا حسین دے بچیاں دا نام، مولا حسن دے بچیاں دا نام اسی طرح ابو بکر عمر، اور ان ابو بکر عمر عثمان مولا حسین دے ویراں دا تاریخ والا مورخ کیوں نہیں کردا، شیعہ کیوں نہیں کردا، ذاکر بیان کیوں نہیں کردا؟ صرف یہ ثابت کرن واسطے، صرف اس بات کو زبان کڑکھاندی ہے کہ انج نہ آکھنا پوے حضرت علی نے اپنے بچیاں دا نام ابو بکر عمر عثمان رکھیا، اس کر کے انہاں دے نام دا تذکرہ ہی نہیں کردا۔ اللہ اکبر، میرے مولا حسین رضی اللہ تعالی دیکھتے نے کہ دادے شجاعت دین واسطے میرے مولا حسین دے ساتھی ایک ایک کر کے شہید ہو رہے نے، ظالمہ نے پانی بند کر دیتا گیا ہے۔ سن چکے ہو میرے ویراں کولو مولا حسین دا پانی ایک روایت دے مطابق 7 دن بند رکھیا گیا، ایک روایت دے مطابق 3 دن بند رکھیا گیا، مگر مولا عثمان دا پانی 40 دن بند رکھیا گیا۔ حضرت حسین رضی اللہ تعالی 9ویں محرم الحرام دی شام نو ایک ایک خیمے دے اندر جاندے نے، ویکھدے نے زینب دے اونو محمد بیٹھے ہوئے نے، ویکھدے نے لیلا دا اصغر موجود ہے، ام رباب دا قاسم شہزادہ موجود ہے، حضرت حسین رضی اللہ تعالی کلثوم دے خیمے دے اندر آئے، ویکھدے نے بہن پریشان تے اداس بیٹھی ہوئی ہے، اللہ اکبر، پوچھتے نے امو کلثوم بہن تو کیوں پریشان بیٹھی ہوئی ہے؟ آدھی ہے ویرا اللہ دے دین دے واسطے قربان ہونے نو ہر دا دل کردا ہے، ہر ماں دا دل کردا ہے میرے کول اولاد ہوے تے میں اونوں پاک پیغمبر دے دین تے قربان کر دیواں۔ ویکھنا اونوں محمد نو لے کر کے زینب تیار ہوئی بیٹھی ہے، رباب اپنے علی اصغر نو قربان کر دینے واسطے تیار بیٹھی ہوئی ہے، کوئی قاسم شہزادے نو لے کر کے بیٹھی ہے۔ میں ہاں کہ میرے کول اولاد والی نعمت نہیں ہے، میرے حسین اگے ود کر کے اپنی بہن دے گل وچ خط پا لیندے نے، باواں پا لیندے نے، آدھے نے بہن کی ہویا جے تیرے کول اولاد نہیں ہے؟ تو تیرا ویر حسین جو ہے اینو اللہ دے نام تے جدوں قربان ہو جاوے اللہ دے حضور سر سجدے وچ رکھ کے آکھی اللہ میرے ویر
ویر دی قربانی قبول فرما لے اللہ اکبر ناویں محرم الحرام دی شام نو جناب نے اپنے خیمے دے اندر سارے ازواج متخرات نو کٹیاں کیتا ساریاں عورتاں نو کٹیاں کیتا میرے مولا حسین رضی اللہ تعالی اپنے خیمے دے اندر لیٹے ہوئے نے اللہ اللہ بچے نو سینے تے لٹایا ہوا ہے اولاد والے ہو جان دے جن اللہ نے اولاد کیڈا میٹھا میوہ بنایا ہے کیڈی نعمت بنائی ہے بندہ تکیا سارا آوے گھر اندر آوے بسترے تے لیٹیا ہوا ہوئے چھوٹا بچہ سینے تے ایک لیٹنی مار دے وے سارے دکھ دور ہو جاندے نے سارے تھکیویں دور ہو جاندے نے ایک ویری بلبلا کے ہوں کر دے وے سارے دکھڑے ختم ہو جاندے نے جویں مینوں تینوں اولاد پیاری لگدی ہے ایویں اولاد والے اولاد انہاں نوں بھی پیاری سی جنہاں نے اپنے چھوٹے چھوٹے بچے اللہ دے دین تو قربان کر چھڈے تو میں تدے آختا سنا جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین حضرت حسین رضی اللہ تعالی اپنے بچے نو سینے تے لٹائے ہوئے نے نالے آدھے نے اللہ اکبر نالے آخدے نے او گھر بڑا ہی پیارا لگدا ہے او گھر بڑا ہی پیارا لگدا ہے جدے اندر رباب تے سکینہ وسدیاں ہون آدھے نے لعمرو کا اننی لا احب دارا لعمرو کا اننی لا احب دارا تکون بمسکینت والرباب تیری زندگی دی قسم او گھر بڑا ہی پیارا لگدا ہے جدے اندر رباب وسدی ہے جدے اندر بیوی بچے وسدے نے پھر واقعہ بات ہے گھر بنے ککھاں دی کلی کیوں نہ ہوے مگر جدے اندر بیوی بچیاں نال بندہ سکون نال وسدا ہوے او گھر بڑا ہی پیارا لگدا ہے کدے خوشیاں ہون گیاں جدوں میرا حسین مدینے دے اندر وسدا ہوئے گا سامنے نانے دا روزہ نظر آندا ہوئے گا مسجد نبی نظر آندی ہوئے گی اترا بچے کھیلتے ہوئے نظر آندے ہون گے آدھے نے لعمرو کا اننی لحب دارا تکون بمسکینت والرباب تیری زندگی دی سو گھر بڑا پیارا لگدا ہے جدے اندر بیوی تے بچے وسدے ہون نعرہ تکبیر رضی اللہ تعالی عنہ نے اپنے ازواج متخرات گھر والوں نو اپنے بچیاں بہناں نو ویراں نو کٹھیاں کیتا تے آخدے نے اوسی کن اذا انا قتلت سبحان اللہ اوسی کن اذا انا قتلت لا یضربن وجہا ولا یشققن جیبا میرے گھر والےو میں تانوں وصیت کرنا اذا انا قتلت جب میں قتل کر دیتا جاواں جب میں شہید کر دیتا جاواں لا یضربن وجہا ولا یشققن جیبا اپنے گریبان چاک نہیں کرنے ہائے ہائے نہیں کرنا سر وچ مٹیاں نہیں پانیاں منہ کالے نہیں کرنے ہائے ہائے نہیں کرنا اللہ اکبر سو سر وچ نہیں پانی کپڑے نہیں پھاڑنے لا یشققن جیبا اللہ بھی تے آدے نے جیڑا بندہ میری گلی ہوئی مصیبت تے صبر نہیں کر سکدا فلیخرج من تحت سمائی فلیطلب ربن سوائی انہوں چاہیے کہ وہ میرے آسمانہ ہیٹوں نکل جاوے میری زمین وچوں چلیا جاوے اپنا رب کوئی اور بنا لوے مصیبت گلی ہوئی تے صبر کرنا پوے گا صبر والیاں دے اللہ نالے نعرہ تکبیر کوپیے دے خیمے وچوں ایک بندہ شاماں ویلے آندا ہویا دکھائی دیتا مولا حسین ویکھدے نے اے لٹے پھٹے قابلے ونے کون آ رہا ہے اللہ اکبر اے ہو رے اللہ اللہ جیڑا شاماں پیاں تو میرے مولا حسین دے خیمے دی طرف آ رہا ہے حضرت حسین رضی اللہ تعالی نے دیکھیا ہو رہا ہے آدھے نے ویرا تو ویلے حسین کول آئے جدوں حسین کول پانی بھی
پیان نہیں رہ گیا. اللہ اکبر, اللہ اللہ. میرے مولا حسین رضی اللہ تعالی سویرے سویر اپنے شہزادے علی اصغر نو اٹھا کر کے میدان اندر نکل دینے ویدے نے علی اصغر دے بلاں اتے پیاس ہی پیاس دے آثار سک سک کر کے شہزادے دے پپڑیاں بن گئیاں نے. اللہ اکبر. رباب بار بار ماز علی اصغر دے منہ وچ اپنی زبان دیندی ہے مگر زبان سک کر کے کنڈے بن چکی ہے, خشک ہو کر کے سک چکی ہے. اے اندر تراوٹ بھی باقی نہیں رہ گئی, دودھ سک گیا ہے. پستانہ دے اندر بچے دے پین واسطے دودھ باقی نہیں رہ گیا. اللہ اکبر. مولا حسین اپنے بچے نو اٹھا کر کے میدان اندر آ جاندے نے, آدھے نے کوفیو جھگڑا میرا تہاڈا ضرور ہے, اس معصوم بچے نال تے تہاڈا کوئی جھگڑا نہیں ہے. اللہ اکبر. اینو گھٹ پانی دا دیو میں دے لباں نو لاواں. بار بار زبان چھوٹی جہی باہر کردا ہے, ہوٹاں تے پپڑیاں جم پئیاں نے. اللہ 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 تش دا سامان ہے مگر غور تے کر کیڈے ظلم دی انتہا ہوئے گی. دریا بگدا ہے, دریا تو گھوڑے پانی پیندے نے, ظالماں دے اٹھ پانی پیندے نے, درندے پانی پیندے نے, مگر میرے مولا حسین تے پانی بند کر دیتا گیا ہے. او ویرا اے سب کچھ اللہ دی رضا واسطے ہے. ہری ہے شاخ تمنا ابھی کٹی تو نہیں, دبی ہے آگے عشق ابھی بجھی تو نہیں. رائے حق میں گردن وفا شیاروں کی, رائے حق میں گردن وفا شیاروں کی, کٹی تو ہے مگر جھکی تو نہیں, کٹی تو ہے مگر جھکی تو نہیں. مولا حسین علی اصغر نو لے کر کے میدان اندر شمرتا تیر علی اصغر دے گلے دے اندر پیوست ہویا, خون دا فوارا ابلیا. حسین نے اللہ اکبر تیر کھچیا, خون دا فوارا چلی اندر بھر کر کے کدی اسمان ونے وے نے, کدی ننے علی اصغر دا دم توڑ دا ہویا چہرہ دیکھ دینے, کدی خون ونے دیکھ دینے. آدھے نے اللہ ایہو جہاں لکھاں قربانیاں قبول نے, اللہ اپنی رضا واسطے میرے اصغر دی قربانی قبول فرما لے. اللہ اکبر. دیکھے آئی صبر میرے مولا حسین دا, نہ ہائے ہائے نہ بائے بائے. مولا حسین ایویں ہی لے کر کے رباب کو لائے. آدھے نے رباب تیرے بچے نے پانی پیتا ہے مگر دنیا دا نہیں, حوض کوثر دا جام پی لیا ہے, دنیا والیاں دے ہتھوں پانی نہیں پیتا, میرے نانے محمد دے ہتھوں حوض کوثر دا جام پی لیا ہے. لے کر کے ننی لاش نو مولا حسین نے تھوڑی جنی قبر بنائی, قبر بنا کر کے علی اصغر نو دفن کر دینے. آدھے نے اللہ اپنی رحمتاں نال میری اس قربانی نو قبول فرما لے. میرا مولا حسین گج کے کہ رضی اللہ تعالی, رضی اللہ تعالی. دیکھ دینے شہزادہ علی اکبر جوان بیٹا میرے مولا حسین رضی اللہ تعالی عنہ, انہاں دیاں قربانیاں اس کر کے بیان کیتیاں جاندیاں نے کہ میں تو بھی دین دی قربانی واسطے اپنے آپ نو تیار رکھیے. کدی وقت آ جاوے اللہ موقع دے دے بچے ذبح کرا کر کے حسین دے قدماں دا, حسین دے قدماں تے چلن دا ثبوت دے جائیں, اپنی جان دے کر کے مولا حسین نو مننے دا ثبوت دے جائیں. اے ہے منن دا معنی, ہائے ہائے منن دا نا نہیں, وائے وائے منن دا نا نہیں. میرے مولا دیکھ دے نے علی اکبر تلوار لے کر کے دشمناں دی صف وچ گھسیا ہویا نظر آندا ہے, اگے ود کر کے لڑدا نظر آندا ہے. سچیوں دشمناں دے ڈھیر لگ گئے, کبھیوں دشمناں دے ڈھیر لگ گئے. ایک شقی تے بدبخت دا نیزہ جناب علی اکبر ونے پڑھیا. اللہ اکبر. حضرت علی اکبر دا کلیجہ چھیددا ہویا, جگر پار کردا ہویا نیزہ کمر والوں جا نکلیا. حضرت علی اکبر گر گئے. اللہ اکبر. حضرت حسین رضی اللہ تعالی جلدی نال آئے, آ کر کے ویدے نے علی اکبر انا للہ و انا
الیہ راجعون۔ اللہ اکبر، آخری لفظ زبان تیارے ہون گے، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت حسین رضی اللہ تعالی نیزہ کھچن واسطے اپنے بیٹے دے کلیجے وچوں نیزے دی انی کھچن واسطے زور لا کر کے کھچنا چاہندے نے، مگر حوصلے اللہ اکبر، حوصلے ان پاک باز بندیاں دے جوان بیٹے دے کلیجے وچوں نیزہ کھچنے دا بھی ایک عالم ہے۔ حضرت حسین ایک ہاتھ اپنے دل تے رکھ دے نے، آسماناں بنوے دے نے، اللہ جویں اے توفیق بخشی ہے، اللہ ہن صبر نال اینو برداشت کرن دی بھی توفیق دے۔ نیزہ کھچیا میرے حسین وے دے نے، نیزہ ڈنگا ہو کر کے کھچیندیاں ہویاں نیزے دی امی بھی باہر آئی تے نال علی اکبر دا کلیجہ بھی باہر آیا۔ کلیجہ بیٹے دا ویکھ دے نے، بیٹے دے چہرے بننے ویکھ دے نے، نیزے بننے ویکھ دے نے۔ اللہ اپنی مہربانی نال ان قربانیاں نو قبول فرما لے۔ ویکھے پیاریا انہاں پیاریاں دے صبر نو، اے خائیو منن دا مانا کملیا بے صبری نہ کیتا کر، ہائے ہائے نہ کیتا کر۔ جویں انہاں نے پیار تے صبر دا مظاہرہ فرمایا، اللہ کولو دعا کیتا کر، اللہ اپنا پیار بھی عطا فرما تے صبر بھی عطا فرما۔ میرے حسین رضی اللہ تعالی ویکھ دے نے زینب نے اپنے دونوں شہزادیاں نو آن تے محمد نو سبحان اللہ تیار کیتا ہویا ہے۔ میرے حسین بی بی زینب دے خیمے دے انگیوں گزر دے نے، آدیاں نے پیر حسین رضی اللہ تعالی اے تیرے بھانجے آنو محمد تو میدان واسطے تیار ہو رہے نے۔ حضرت حسین وے دے نے شہزادیاں نے گلیاں دے اندر حمیلاں تے لٹکائیاں ہویاں نے، تلواراں تے لٹکائیاں ہویاں نے، حمیل ہویاں ہویاں نے، مگر تلواراں پوریاں نہیں آ رہیاں، زمین تے لکیراں کھچ دیاں جا رہیاں نے۔ کدی اپنے بچیاں نے بھی ویکھیا ہی انہاں نوں نماز نہیں آندی، کدی غور کرے تے ٹیلی ویژن دے رسیا، کدی ویکھے تے ریڈیو تے گانے سندے ہوئے، کدی غور کرے دکاندار کولو سودا لیندے نے، پیپائی وجائی جاندے نے، اپنی تان پوری کیتی جاندے نے، مگر ویکھ ایک بھی تے بچے خیرنا۔ میری زینب سیدہ خاتون دے اللہ اکبر سیدہ فاطمہ الزہرا دے نواسے، حضرت علی دے نواسے آنو محمد حضرت حسین رضی اللہ تعالیٰ ویکھ دے نے۔ زینب آکھدیاں نے آن بیٹا محمد بیٹا اپنے مامے نو سلام کہو، نکے نکے خطاں نال آن تے محمد میرے مولا حسین نو سلام کر دیا ہویا میدان کارزار دے اندر گئے۔ شقی تے بدبخت پرندیاں نے آنو محمد نو شہید کر دیتا، زمین تے گر گئے۔ حضرت حسین آ دیندے نے زینب اللہ نے تیرے آن تے محمد نو قبول فرما لیا ہے۔ سبحان اللہ۔ میرے حسین نے رضی اللہ تعالی آنو محمد اپنے بانجیاں نو کلیجے نال لایا ہوا ہے، لے کر کے آ رہے نے۔ دیکھ دینے کہ زینب اپنے خیمے دے اندر کھڑیاں نظر نہیں آئیاں، آ کر کے خیمے دے ایک کونے دے اندر آن تے محمد دیاں لاشاں رکھیاں نے۔ ویکھ دینے زینب کدھر چلی گئی ہے، وے دینے تے زینب نے سر سجدے وچ رکھیا ہویا ہے، اللہ اکبر سر سجدے وچ رکھیا ہویا ہے، اللہ نو کجا کھی جا رہی نے۔ حضرت حسین اگے ہو کر کے وے دینے بہن کی آدھی ہے، آدھی اللہ سچیا دتے تو سن، تیرے دین دے کم آ گئے، اللہ میرے بچیاں دی قربانی نو قبول فرما لے۔ سبحان اللہ۔ اے او بندے جن پاک باز بندیاں نے اپنی ہر بات اللہ دے نامے لا چھڈی، اللہ دی ذات تو قربان کر چھڈی، مولا تو اپنا پیار قربان کر چھڈیا۔ دیکھیا مولا حسین رضی اللہ تعالی تنہا میدان اندر کھڑے ہوئے نظر آندے نے، سوار کران واسطے مولا حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ہنچیرہ محترمہ سیدہ ام کلثوم سوار کراندیاں نے۔ آخری ویری مڑ کر کے خیمے دی طرف ویکھیا، فرما رہے نے حسین صبر کرنا میرے گھر والے ہو، صبر کرنا، اللہ اکبر صبر بھی کہتے لفظ عجیب صبر نے، صبر کرنا ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والے دے نال ہے۔ ویکھو ویرا آخری ویری بھی صبر، اول ویلے بھی صبر، بچے شہید ہوئے صبر، اسلام
صبر دا حکم دیندا بے صبری دا مظاہرہ نہیں کردا. دعا کر اللہ مینوں تینوں اس صبر دی توفیق عطا فرمان. آمین. مولا حسین رضی اللہ تعالی باغیاں نال لڑ رہے نے, تنہا لڑ رہے ہیں, لڑتے رہے. اللہ اکبر, زخماں نال چور ہو جاندے نے. اللہ اکبر, نماز دا وقت ہو گیا. مولا حسین رضی اللہ تعالی آدھے نے نماز پڑھ لینے دیو, تہاڈا میرا جھگڑا ضرور, لڑائی ضرور, مگر اللہ دی نماز دا وقت ہو گیا. ویکھیا ہی کہ ایک کوئی کم کردے نے, یا پیاس لگے تے قرآن پڑھدے نظر آندے نے, یا نماز پڑھتے نظر آتے ہیں. اللہ اللہ, حسین آخری ویلے بھی نماز نہیں چڑھتا. منن والا کدی نماز دا نام ہی نہیں لینا. اللہ اللہ, منن دا مانا تے ہے کہ میرے مولا حسین نے نماز پڑھن دا ول جناب عمر کو سیکھیا ہے رضی اللہ تعالی. قرآن پڑھن دا ول جناب عثمان کو سیکھیا ہے. حضرت عمر نے مصلی دے اوتے اپنی جان دے دتی. تڑپتے ہویا بھی یہ واقعہ ایک بندے نو اگے کر کے, میں نماز نہیں پڑھا سکتا, تو نماز پڑھا. جب تک نماز پوری نہیں ہو گئی حضرت عمر تڑپتے رہے مگر نماز نہیں ضائع ہون دیتے. حضرت حسین رضی اللہ تعالی گج کے کہیں رضی اللہ تعالی, نماز پڑھتے نے سر سجدے اندر رکھ کر کے اپنے رب نو سبحان ربی الاعلی آکھدے نے. ویکھ تے سخی ذرا پیاریاں دے پیار نو تے ذرا ویکھ, سبحان ربی الاعلی آکھدے نے, سر سجدے وچ رکھیا ہویا ہے. اس تے حالت دے اندر شقی تے بدبخت اگے بڑھدے نے. ان دیاں بدبختیاں ملاحظہ کر, انہاں دیاں نیک بختیاں ملاحظہ کر. او کیڑے بدبخت جڑے نماز دے حالت دے اندر میرے مولا نو شہید کردے نے, اے کیڑے نیک بخت جڑے آخری حالت دے اندر بھی نماز قضا نہیں کردے. امتیو, میرے تہاڈے واسطے بہت بڑا سبق ملدا ہے. ملنگ نے تے کوئی مانا سمجھیا دانی دا رنگ لے کر کے ہاتھ منہ کالے کر لو, مگر گھٹ تے تو بھی نہیں کرنا ہے. کدی عید دی نماز نصیب ہوندی ہے, کدی جمعے دے جمعے منہ دھونا نصیب ہوندا ہے. جے مولا حسین نو منن والا ہے عہد کر, نماز پڑھیا کر. اللہ تبارک و تعالی اپنی مہربانی نال توفیق عطا فرمان. میرے مولا حسین نے سر سجدے وچ رکھیا ہویا ہے. ویری اگے بڑھ کر کے میرے مولا حسین دا سر قلم کر دیندے نے. لاش تڑپ کر کے اپنے رب دے حضور حضرت حسین پہنچ جاندے نے. انا للہ و انا الیہ راجعون. مگر ویکھیا ہی گھر والے ویدے نے, سیدہ زینب ویکھدیاں نے, رباب تے ام لیلا ویکھدیاں نے, ام کلثوم ویکھدیاں نے, خاندان دے فرد ویکھدے نے. حسین شہید ہو گئے رضی اللہ تعالی. مگر ان شہیداں نے گردن کٹا کر کے ثابت کر دیتا کہ ظلم دے سامنے جھکیا نہیں کرتا. اللہ تبارک و تعالی ہمیشہ اس بندے دا ساتھ دیندے نے جڑا حق دی آواز بلند کردا ہے, جڑا حق نال لڑدا ہے, جڑا حق دی گواہی دیندا ہے. حق نال ہمیشہ جڑا بندہ حق واسطے جان دے دیندا ہے, اللہ تبارک و تعالی ان بندیاں دی تعریف کردے نے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی زندگی تو میرے تیرے واسطے سبق نکلیا. حق واسطے جان دے دیو, بچے ذبح کرا دیو, مگر حق دا ساتھ نہ چھڈو. دوسریاں واسطے بھی سبق نکلیا کہ میرے مولا حسین میدان کربلا دے اندر تقیہ نہیں کرتے رضی اللہ تعالی. حضرت علی نے بھی حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھدیاں تقیہ نہیں کیتا. حضرت علی نے بیعت کردیا ہویا تقیہ نہیں کیتا. حضرت حسین جان دے دیتی مگر تقیے والے جھوٹے لفظ نو استعمال نہیں کیتا. دین اندر تقیہ روات جائز نہیں ہے, تقیہ بے ایمانی دا نام ہے. حضرت علی نے حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھی حق سچ سمجھ کر کے. حضرت علی نے حضرت ابو بکر دی بیعت کیتی خلافت نو صحیح سمجھ کر کے. حضرت عمر دی بیعت کیتی حضرت عمر نو امیر المومنین من کر کے. حضرت عمر نو اپنی بیٹی سیدہ ام کلثوم
حکومت نکاح دیتا حضرت عمر نو صحیح سمجھ کر کے حضرت عثمان دے وزیر و مشیر بن کر کے رکھے جناب عثمان نو صحیح سمجھ کر کے نہیں تکیہ اسلام اندر نہ ہی حضرت علی نے تکیہ کیتا نہ ہی مولا حسین نے تکیہ کیتا دعا کر اللہ اپنی رحمت نال اپنی مہربانی نال عمل والی زندگی عطا فرمان اے ہے مولا حسین دی شہادت نو مننے دا مانا دعا کرنا اللہ قیامت والے دن ان پاک باز بندیاں دے قدماں وچوں اللہ اٹھنے دی سعادت عطا فرمان نعرہ تکبیر ساری عبدالعزیز صاحب فیصلہ آبادی زندہ باد مسلک اہل حدیث زندہ باد باقی انشاءاللہ پھر کسی موقع تو عرض کریں گے دعا ہے اللہ اپنی رحمت نعرہ تکبیر والصلاة والسلام على رسوله الكريم وأصحابه أجمعين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وحفظنا من مصائب الدنيا وفي الآخرة اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب اغفر وارحم وأنت خير الراحمين ربنا هيئ لنا من أمرنا رشدا ربنا هيئ لنا من أمرنا رشدا آمين یا اللہ ساڑے گناہ معاف فرما دے اللہ ساڑیاں غلطیاں معاف فرما دے یا اللہ ساڑے گیا گناہگار کوئی نہیں تیرے گیا بخشن ہار کوئی نہیں تو اپنے بندے دے گناہ معاف کر دینا اللہ ساڑے بھی گناہ تے غلطیاں معاف فرما دے یا اللہ ساڑے قصور معاف فرما دے اللہ ساڑیاں سختیاں دور فرما دے یا اللہ جن ویراں نے دعاواں واسطے درخواستاں کیتیاں اللہ اپنی رحمت نال قبول فرما لے یا اللہ اپنے بندیاں دا رونا دونا اپنی بارگاہ اندر قبول فرما مولا سانو تے منگن دا بھی ول نہیں آندا تیری بارگاہ اندر عرضی لانے دا بھی ول نہیں آندا اللہ انہاں ٹوٹے پھٹے لفظاں نو قبول فرما لے شرمندیاں نہ کر اپنے بندیاں دی لگی ہوئی حاضری قبول فرما شرمندیاں نہ کر اللہ شرمندیاں نہ کر اپنے بندیاں دی لگی راہ قبول فرما